جو جدہ 5 رجب دی رات آئیے تیرے میرے مولا دی زندگی دی چھیکڑی رات روانا لیو سے لے حاکم بغیرتا دے جا کے وے کھرو پرواز ہویا یا کوئی نہ چندی بن شاک پہ آدھے اجے صحابہ کیے منہ جو خون جاری ہے ایک کمینہ پہ آدھے میں دیر پیون دیئے میں شکار دے بجنے اے سپاہیاں دے نال زندان دے اندر آیا سپاہیاں نو آکے میرے مولا نو انہا زمین تے لٹایا میرے مولا دے ہتھاں میں لوہے دیا میکھا آخری میکھا جیڑی موسیٰ کاظم دے سیرے چماری اے کمینہ حساس کیا دا سان لوڑ ہے چون مزدوراں دی وارث کوئی نہیں ریا بغداد دے حاکم جشن منائے بغداد چ مرحبا حساس کے آدین کوئی قیدی ٹور گئے